اچھا اللہ آخر بندہ جو یا دل بندے دا سوڑا ہو بھی جاندہ ہے اللہ خدا دا کان الانسان قطورا بندہ وڑا تنگ دل ہوندہ ہے چھوٹا جی دل جو ہوتا ہے پریشان جلدی ہوندہ ہے کان الانسان عجولا اے جلدی نو وڑا پسند کریندہ ہے تھوڑا جی ڈھل ہو جائے حوصلے کمزور ہوندے ہیں لہذا اللہ جے کی دائیں سکھائیں پھسوڑی اچ پھوی بنائیں والوں اتھے تیرا ساڑے نال کے وفا رونائیں اللہ دی قسم اللہ دا قرآن فرماندا ہے تتنزل علیہم الملائکہ یو جائے مومن دی نصرت ہیلپ واسطے میں اللہ کریم اپنے سپیشل فرشتیاں دی فورس بھیج دینا ایدی نوکری تے غلامی واسطے میں فرشتیاں نو بھیج دینا معلوم ہویا قوم دا موچی اے پاولی اے میراثی اے مگر مومن اے ایدی نوکری واسطے اللہ نوریاں نو تا بھیج دیندا اے مگر مومن دی دنیا تیرا بھکت نہیں معلوم ہویا سارے نوری کٹھے ہو ونجل تا محمد نوکر مومن دی شان سجدہ کوئی نہیں اس وجہ تو اللہ نے فرمایا ہے چوتھا طبق دی کائنات اندر سب تو زیادہ قدر و قیمت والا جے بندہ ہے تا وہ بندہ ہے جس نو میں اللہ نے ایمان علی دولت نصیب کر دیتی ہے بندہ ویکھو تے فرشتہ ویکھو کہ جدہ اے اللہ دے دین دی خاطر سفر کرنا ہے تو اس دے قدمہ دے تلے رب دے فرشتے پر بچھا رہے ہوتے ہیں لہذا اللہ کریم نے اے تسلی دیتی ہے مومنوں وال تیسرا کمال دیتا ہے سنلقی فی قلوب الذین کفروا الرعب بما اشرکوا باللہ ما لم ينزل به سلطانا اللہ فرماتا ہے بھاویں اس محلے دے اندر ایک کوئی مومن کیوں نہ ہووے باقی سارا ٹھٹا قبر چٹا دا ہووے مگر سنلقی اسا مشرک دے دل دے اندر مومن دا روب پھر دینے آئے سارے وعدے اللہ پیا کرے دے مومن بندے دا مشرک دے دل دے اندر روب پھر دینے آئے تجربہ کر لو یار بارو بارو ہیڑے کتے طرح ٹاؤں ٹاؤں تے کوس کوس تے کریں در اسی مگر مومن دی اکھ چ اکھ پاون دی جرات نہیں کیوں بما اشرکو باللہ کیونکہ او دا دل ہمیشہ غیر مطمئن ہوندے او جنہاں دی عبادت ودا کریندا ہوندا ہے انہاں تے مطمئن نہیں ہوندا مومن دا دل مطمئن ہوندا ہے کہ اونوں پتا ہے کہ میری جان دا وی اسے دیکھ بھال کرنی ہے میری زندگی تے موت مالک وی کلا اللہ ہے دکھ دتے ہس تے ٹال سکدا کوئی نہیں ہے سکھ دتا اس تے دکھاں وچ تبدیل کر سکدا کوئی نہیں ہے جیڑا کھڑی تے جیڑا وقت میرا قبر وچ رکھیا ہے اونوں بہر زمین تے رکھ سکدا کوئی نہیں ہے اونوں پتہ ہے کہ لا یملی کو نہ
موتا ولا حیاتا میری زندگی دے ایک ایک ساتھ فیصلہ کرن والا کو قرآن ہکا سچ مریندا ہے مشرک دی 100 دلیلاں دا رگڑا کڈ کے رکھ دے بے شک اینو زیادتی دلیلاں دے ون دی کوئی ضرورت نہیں پھر اگو اللہ دا قرآن فرماندا ہے کہ جتا بندہ اس سٹیج تے اپڑ ویندا ہے نا ول میں اللہ انوانا ابشرو بالجنہ ہون تیرا ساڈا وعدہ ہو گیا تیرے واسطے اسا جنت دا کوٹھا جڑا ہے مخصوص کر چھوڑے تو ہن ابا جی رحمت اللہ علیہ انہیں بیٹھے ہیں جنت دا تذکرہ کرے دے تے ایک بڑھے بندے پوچھے اچھا بھائی حضرت تو سجوا دیو قرآن فرما دا لکم فیہا ما تشتہی انفسکم مومن اسی اللہ انہوں جنت اچھ دے سی او زکیہ وقت حضرت اتھے حکا شکا ہی مل سی والد صاحب اور فرمایا ہاں حکا مل سی مگر حکا تتاں ہی بننا ہے نا جے حویجے ویج آگوی ہو گئے تھا باقی سارا حکا تینو جنت جو مل گئی سی تے آگ تینو جہنم جو در رکھو سی جنت جنت دے اندر نہ گرمی ہونی ہے